بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں رب دا جنا وی شکر ادا کراں گھٹ اے۔ اوہنے مینوں ہر تھاویں کامیاب کیتا، کسے میدانے میری کنڈ نہیں لگن دتی۔ ایہدے وچ میری کوئی خوبی نہیں، سب اوہدا کرم اے، جیہنے میں جیہے ماڑے تے کمزور دا ہمیشہ بھرم رکھیا۔ اوہ مالک جیہڑا عزتاں دین والا تے ہر شے توں بے نیاز اے، میں جدوں وی کوئی کم چھوہیا، اوہدا ناں لے کے سب توں پہلاں ایہو دعا منگی کہ ربا، میری نیت صاف اے، کوئی لالچ یا لوبھ وی نہیں، دنیا دے نفع نقصان دی پرواہ وی نہیں۔ توں نیتاں دے بھید جاننا ایں، اس کم نوں توڑ توں ہی لانا اے۔ اس پروردگار نے مینوں کدی مایوس نہیں کیتا۔ ہر کم وسائل توں بنا اجیہی غیبی طاقت نال ہو گیا، جیہدا میں کدی سوچیا وی نہیں۔ پنجابی کانفرنس مانچسٹر اک ہنگامی فیصلہ سی۔ بیٹھے بٹھائے کجھ سجناں متراں تجویز دتی کہ سانوں سمندر پار وسدے تریجے پنجاب دے وسنیکاں نوں اپنے نال جوڑن دی لوڑ اے۔ خاص کر اوہ پنجابی جیہڑے لہندے پنجاب چوں بیگانے ملکاں چ جا کے اپنا روزی روٹی کما رہے نیں۔ ایہناں وچ اکثریت، بلکہ 99% مسلمان نیں۔ ایہہ اوہ لوک نیں جنہاں دی پنجابی بولی نال اس طرح دی مذہبی جڑت نہیں جیویں ساڈے سکھ ویراں دی اے۔ مطلب، جد تیکر کوئی پنجابی عملی طور تے سکھ رہوے گا، اوہدا پنجابی بولی تے رہت نال جڑت رکھنا وی ضروری اے۔ رب سچے نے پنجابی بولی دی بقا لئی سکھ دھرم تے گرو گرنتھ صاحب نوں اک حوالہ بنا دتا اے۔ جد تیکر سکھ ازم موجود اے، پنجابی بولی پنگردی رہوے گی۔ پر لہندے پنجاب دے اوہناں سجناں متراں اتے کوئی مذہبی پابندی نہیں، اوہ اپنی بولی تے رہت نال جڑ کے رہن۔ ایہو وجہ اے کہ تریجے پنجاب وچ وسن والے بیشتر پنجابی مسلمان دی دوسری تے تیسری پیڑھی اپنی بولی تے رہت توں دور ہو گئی اے۔ اج جد اسیں تریجے پنجاب دی نویں نسل دے بالاں نال گل بات کردے ہاں تاں اوہ سانوں پنجابی نال انج جڑے وہائی نہیں دیندے، جیویں سکھ دھرم نال تعلق رکھن والیاں فیملیاں دے بچے جڑے نیں۔ ایتھے میں ایہہ وی دسدا جاواں کہ جد اسیں مانچسٹر کانفرنس دا مڈھ بنھ رہے ساں تاں ساڈے سامنے سب توں وڈا مسئلہ ایہہ ہی سی کہ اسیں ایہہ کانفرنس وکھاوے لئی نہیں کرنی، ایہدا مثبت نتیجہ وی کڈھنا اے۔ اس میٹنگ وچ دوستاں نے مشورہ دتا کہ سانوں اس کانفرنس راہیں اس طبقے نوں مدعو کرنا چاہیدا اے جیہنوں پنجابی کانفرنساں وچ سب توں زیادہ نظرانداز کیتا جاندا اے۔ یعنی لہندے پنجاب دی کوئی وی تنظیم پنجابی کانفرنس کردی اے تے اوہدی سب توں پہلی ترجیح دنیا بھر وچ وسدے اوہ سکھ ویر ہوندے نیں، جیہڑے ساہتک یا فنی حوالے نال تاں بھاویں وڈے ناں نہ ہون، پر خرچہ پانی کرن دے معاملے چ کنجوسی نہ کرن۔ کانفرنس دا بہانہ بنا کے سکھاں دے بوجھے پھرولن والیاں ایہناں اپنا ذریعہ معاش بنا لیا اے۔ اج جیکر تریجے پنجاب وچ وسدے لوکاں دی اگلی نسل پنجابی بولی یا رہت توں دور ہو رہی اے، تے ایہدے وچ ساڈے اوہناں لالچی تنظیماں دا وی بہت وڈا قصور تے ہتھ اے، جنہاں ہمیشہ اپنے فائدے لئی اک مخصوص طبقے نوں نمایاں کیتا۔ ایہہ تجویز نہایت صائب تے قابل قبول سی کہ اسیں پنجابی یونین دے پربندھ ہیٹھ مانچسٹر وچ کانفرنس لئی اوسے طبقے نوں دعوت دئیے، جیہنوں ہمیشہ دور رکھیا گیا۔ اس کانفرنس وچ دانستہ طور تے سکھ بھراواں یا ہندو دھرم نال جڑت رکھن والے متر پیاریاں دے تھاویں صرف لہندے پنجاب توں برطانیہ وچ آئے سجناں نوں تاں بلایا گیا اور دعوت دتی گئی۔ اوہناں دی فیملیز نوں وی دعوت دتی گئی تے خاص کر نویں نسل، جیہدی بولی ہن انگریزی ہو چکی اے، اوہنوں بلوان دا آہر کیتا گیا۔ اوہ آ کے ویکھن کہ پنجاب دے وسنیکاں دا پچھوکڑ کی اے تے اسیں جس بولی توں دور ہو رہے ہاں، اوہ دنیا دیاں کنیاں زباناں تے سماجاں توں ودھ گیان تے عرفان دے موتی بندی اے۔ اس کانفرنس وچ ساڈی توقع توں ودھ کامیابی ملی۔ مانچسٹر وچ ہون والے اس اکٹھ نے ساڈا حوصلہ ودھایا تے ایہہ غلط فہمی دور کیتی کہ شاید تریجے پنجاب وچ ساڈی بولی اس طرح نہ پنگرے جیویں چڑھدے یا لہندے پنجاب وچ اگانہہ ودھ رہی اے۔ کانفرنس لئی برطانیہ وچ وسن والیاں بھرپور انداز دا کم کیتا۔ ایہناں وچوں سب توں ودھ شکر گزار مسلم ہینڈز دے سید لطف حسین ہوراں دا ہاں، جیہڑا میرے علاقے دے ہون دے نال نال جگ ٹمبے پنجاب سیوک وی نیں۔ عنبرین ظفر ہوراں نے موڈھے نال موڈھا لا کے اس ناممکن کم نوں ممکن بنایا۔ برخوردار وسیم کاظمی، بیرسٹر عمیر منظور ہوراں اپنیاں ذمہ داریاں بڑے احسن طریقے نال نبھائیاں۔ ایہناں دے نال نال میری اوہ ٹیم جیہڑی لاہور بہہ کے پورا سوشل میڈیا ویکھدی رہی، ساڈی اک اک سرگرمی نوں اوہناں سجناں تک پہنچان دی راہ لبھی، جنہاں نال ساڈا براہ راست رابطہ نہیں سی ہو سکدا، جنہاں نوں اسیں اپنا سنیہا نہیں سی پہنچا سکے۔ ممتاز ملک، علی بابر بٹ، سید قیصر عباس، علی قیصر، عثمان بٹ، محمد عمران، فیصل رشید، عبداللہ، دلاور شیراز سنے لاہور دفتر دا ہر اوہ کامہ جیہنے اپنی حیاتی نوں پنجابی بولی دی ترویج لئی وقف کیتا ہویا اے، اوہنے اس کانفرنس دی کامیابی لئی دن رات کم کیتا۔ میں سبھے سجناں متراں دے شکر گزار ہون دے نال نال اجیہے بہت سارے ناں جنہاں دا ذکر کرن لگاں تے شاید مختصر ویلے دا پیالہ چھلک جاوے۔ خاص کر زاہد حسن دی گل نہ کرنا بڑی وڈی زیادتی ہوئے گی۔ ایہہ میرا اوہ ویر اے جیہڑا برطانیہ آؤن دی تحریک دین دے نال نال اس کانفرنس نوں توڑ چاڑھن وچ مرکزی کردار دا حامل رہیا۔ میں اکثر آکھدا ہاں کہ پنجاب ہاؤس یا پنجابی یونین کول زاہد حسن جیہا دانشور ہونا اس تنظیم دی کامیابی دا سب توں وڈا حوالہ اے۔ زاہد حسن ساڈی فکر تے صادق دی اگوائی دی علامت اے۔ الیاس گھمن جی وی میرے بڑے بھلے مان جوگ نیں۔ اوہناں دی سرپرستی نہ ہوندی تے شاید اسی ایتھوں تک نہ اپڑدے۔ نذیر کہوٹ، ناصر شہزاد، عبدالرزاق ساجد ہر لمحے تے ہر پیر ساڈے رہنما رہے۔ مانچسٹر دی کامیابی دا سہرا ہر اس پنجابی دے متھے بجدا اے جیہڑا دیس پنجاب دی رہتل تے بولی نال پیار کردا اے، جنہے سمندر پار وسدے ہویاں بیگانیاں رہتلاں دے زیر اثر ہو کے وی اپنی پہچان نہیں چھڈی۔ اس کامیابی دا سارا کریڈٹ ہر اس سجن پیارے نوں جاندا اے جیہڑا ساڈے کول مانچسٹر کئی گھنٹیاں دا سفر کر کے اپڑیا تے اپنا حصہ پایا۔ دیس پنجاب ایہناں سب دیاں محبتاں دا شکر گزار اے۔ سجنو تے مترو، اسی 10 جون تیکر برطانیہ ہاں۔ اس دوران سجناں متراں نال ملاقاتاں وی رہن گیاں تے بیٹھکاں وی سجاواں گے۔ تسی ملاقات ضرور کرنا تاں جے پنجابی بولی دے مستقبل تے بقا لئی اسی اپنے حصے دا دیوا بال سکیے۔ ایہہ وی دسدا جاواں کہ اکتوبر نومبر وچ اسی فیر لندن آ رہے ہاں۔ اک وڈی پنجابی کانفرنس ہون جا رہی اے، جیہدے وچ دنیا بھر توں پنجابی پیارے رلت کرن گے۔ اس کانفرنس دی آہری پنجابی بولی دی مشہور شاعرہ تے کامیاب بزنس وومن عنبرین ظفر جی نیں۔ اوہ کانفرنس اپنی مثال آپ ہووے گی۔ سو ڈھیر مبارکاں، شکرانے تے محبتاں دے نال مینوں اجازت دیو۔ وسدا رہوے ساڈا سوہنا تریجا پنجاب، جیوے چڑھدا تے لہندا پنجاب۔ رب راکھا۔